تے مائی بڑی کمزور ہے، بڑی کمزور ہے، بڑی نحیف ہے۔ انہیں اپنی والدہ نو اٹھایا ہے، حضرات توجہ کریانے، انہیں جدو اپنی ماں نو اٹھایا ہے، انہیں اپنی ماں نو اٹھایا، انہیں منہ چہرہ ہاتھ تلائے نے، پیر دوائے نے، جدو ماں نو اٹھا کے چہرہ منہ ہاتھ دعا دیتا، بٹھا دیتا، انہیں اپنے جناب روٹیاں پکائیاں نے، سالن پکا لیا، جد روٹیاں سالن پک گیا ہے، انہیں اپنی والدہ نو سب تو پہلے جناب روٹی کھلائیے، اپنے منہ دے اندر نوالا لیں کے چبا کے اپنی والدہ دے منہ دے وچ رکھ دائے، ماں نالے روٹی کھا دیئے، نالے دعا واد دیئے، حضرات توجہ کریانے، ماں نالے دعا واد دیئے، حضرات سنیانے، ماں دعا دے دیئے، یا رب العالمین، یا رب العالمین، میرا بیٹا مینوں بڑا پیارا لگدا ہے، انہیں میری بڑی خدمت کی دیئے، یا رب العالمین اس خدمت کا صلہ عطا فرما دے، یا اللہ وقت نبی حضرت موسیٰ کلیم اللہ کا جنت کے اندر ساتھی بنا دے، حضرت موسیٰ کلیم اللہ دا ساتھی بنا دیں، حضرات توجہ نال سنیانے، حضرت موسیٰ کلیم اللہ بھی قریب ہو گئے نے، آپ نے جناب والا اس بندے نو آکھیا تیری ماں کی آخدی پئیے، وہ بندہ کہنے لگا اے عبداللہ، اے اللہ دے بندے، میری ماں مینوں دعاواں دے رہی ہے، حضرت موسیٰ نے پوچھا کی دعاواں دے رہی ہے، وہ بندہ کہنے لگا او جناب والا گوشت بنا والا کہنے لگا اے موسیٰ ماں تے ماں ہوندی ہے، اے مینوں دعاواں پئی دیندی ہے، آندی ہے یا رب العالمین یا کمل حاکمین، اس بیٹے نے میری بڑی خدمت کیتی ہے، اس بیٹے نے بڑا پیار کیتا ہے، یا اللہ تیری رحمت بڑی وسیع ہے، تیری رحمت بڑی بلند ہے، یا اللہ ان وقت دے نبی موسیٰ کلیم اللہ دا ساتھی بنا دے، حضرت موسیٰ کلیم اللہ دا ساتھی بنا دے، مینوں دعا پئی دیندی ہے، حضرات توجہ نال سنیانے، جدو حضرت موسیٰ کلیم اللہ نے اینی گل سنیے، حضرات توجہ نال سنیانے، حضرت موسیٰ کلیم اللہ نے فرمایا اوے بیلیا تینوں مبارک ہووے، او جیڑی دعا تیری ماں تیرے واسطے کر دی رہی ہے، اج رب نے او دعا قبول کر دیتی ہے، سبحان اللہ، مینوں رب نے خود آکھیا ہے موسیٰ فلانے بندے کل جائیں، او تیرا جنت دے اندر ساتھی ہوئے گا، پتہ لگیا ماں دی دعا ہوئے اللہ رد نہیں کردہ، اللہ پوری کر دے دائے، تے پھر کیوں نہ کھاں عظمتاں کی سناواں، جڑے جڑے ماں دیاں دعا مالے نے ذرا مل کے آکھو عظمتاں کی سناواں، ماں دیاں عظمتاں کی سناواں، عظمتاں کملی والے محمد مصطفیٰ رو پے کملی والے محمد مصطفیٰ
فامالیاں عظمتاں کی سناواں حضرات ماں دی عظمت کی سناواں ٹائم بڑا تھوڑا ہے کدے ماں دی عظمت سناواں کے زندگی رہی تے آج میں جناب دے سامنے ایک گل ہور کرنا چاہنا حضرت با یزید بستامی دا نام سنیا ہوئے گا اللہ نے بڑا مقام ولایت تے آپ نو فائز کیتا ہے اللہ نے آپ نو بڑی عظمت تے بڑی شان عطا فرمائیے حاجی صاحب حضرت با یزید دا نام بڑا جناب والا لیا جاتا ہے حضرت با یزید مقام ولایت تے فائز نہیں ہے اللہ نے آپ نو اپنا ولی بنا لیا لیکن توجہ نال سنیا نے آپ 20 سال واسطے گھروں نکلے نے جنگلاں دے اندر ویرانہ دے اندر میداناں دے اندر اللہ دی تلاش واسطے 20 سال سفر کیتا ہے 20 سال رب نو تلاش کرتے رہے کہ اللہ مل جاوے حضرات توجہ نال سنیا نے 20 سال دے عرصے دے اندر جدوں 20 سال گزر گئے ایک دن دل دے اندر خیال آ گیا کیوں نہ دل کردا ہے ماں دی زیارت کریاں وا حضرت با یزید بستامی رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں دل دے اندر خیال سوچیا آپ چلتے چلان دے جناب والا جدوں تھے اپنے کھانے سے پہنچے نے رات دا ٹائم تہجد دا ٹائم آ کے دروازہ کھولیا آپ نو بھی پتہ سی تہجد دا ٹائم ماں جاگ دی ہوئے گی اس ٹائم دیا ماما تہجد دے ٹائم اٹھ دیا سن تے تہجد دے ٹائم مصلی بچھا کے اللہ دی بارگاہ دے اندر دعا کر دیا سن حضرات توجہ کریا نے جدوں ماں رات تہجد دے ٹائم اٹھ دی سی پتر با یزید بن جانا سی جدوں ماں تہجد دے ٹائم اٹھ دی سی پتر خواجہ نور محمد مہاروی بندا سی جدوں ماں تہجد دے ٹائم اٹھ کے اللہ دی بارگاہ دے اندر دعا کر دی سی پتر بابا فرید بندا سی تہجد دے ٹائم اٹھ کے دعا کر دی سی پتر بابا علی حجویری بندا سبحان اللہ ماں تہجد دے ٹائم اٹھیے آپ نے کی دیکھا ہے کہ جناب پانی چل رہا ہے آپ نے دروازے تے دستک دیتی ماں نے پوچھیا کون ہے جو ہے تے بولو نا ذرا سبحان اللہ ماں نے پوچھیا کون ہے پتر نے ہلکی جی آواز جگا ماں تیرا پتر آیا ہے ماں تیرا پتر آیا ہے 20 سالان تو بعد ماں دے کناں دے اندر اپنے پتر دی آواز پئی ہے ماں دا کلیجہ پھٹ گیا ماں نے جلدی جلدی دروازہ کھولیا ہے حضرات توجہ کریا نے ماں نے جلدی جناب والا دروازہ کھولیا جد ماں دی نظر پتر دے چہرے دے پئی ہے ماں نے پتھر چمیا ہے نالے ماں بوسے لے دیئے نالے آخ دیئے پتر با یزید خیر ہوئی 20 سال دا عرصہ گزر گیا ہے میں تیرا ماں تقدیر عیسیٰ میرا پتر کدو آئے گا میں تے لوکاں کو پچھلی سا میرا پتر کدو آئے گا 20 سال دا عرصہ گزر گیا ہے پتر میں تیرا پچھلی رہی ہوں اج 20 سالہ تو بعد میرا پتر تو آیا ہے جب 20 سالہ تو بعد ماں نے پیار لیا بوسا لیا ماں نے نماز تہجد ادا کی تھی تہجد نماز ادا کرتے ماں بستر تے چلی گئی فرمایا پتر با یزید پانی لے کے آمین حضرت با یزید فرماندے نے سختیاں سردیاں دی سخت رات آ فرماندے نے جدو میں پانی لین واسطے تو دراز دے علاقے دے اندر گیا جدو واپس آیا کی دیکھیا ہے سردیاں دی سخت رات ماں نو نیند آ گئی آ فرماندے نے میں آپ پھر گلاس رکھتے سونی گیا سا حضرات نوجوانوں توجہ کریا نے میں تانوں گل دینا چاہنا حضرت با یزید بستامی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اپنی ماں دے بستر دے قریب جا کے میں ہاتھ بننے نے کھڑا ہو گیا ہاتھ دے اندر گلاس آ فرماندے نے میں ساری رات اس سردیاں دی سخت رات دے اندر گلاس اپنے ہاتھ چ لے کے کھڑا رہا ہاں صبح جب ماں اٹھیے بیدار ہوئیے ماں دی نظر میرے تے پئیے ماں نے میرے در ویکھیا تے اللہ دی بارگاہ دے اندر رو کے عرض کر دی یا اللہ میرا پتر با یزید 20 سال تک تینوں لبدا رہیا
یا اللہ میں ماں دعا کرنیاں اینوں ولایت دا مقام عطا فرما دے